جنگ دے خطرات نوں ویکھدیاں ہویاں اور محسوس کردیاں ہویاں پنجاب دے مکھ منتری اور وزیر خزانہ نے ہک بڑی وڈی بیٹھک لائی اور اس بیٹھک دے وچ انہاں دا آکھنا ہا کہ ساریاں نوں پتہ ہے ایران، امریکہ، اسرائیل دی جنگ لگ گئی ہے۔ اس واسطے سانوں مجبوراً پٹرول دیاں قیمتاں ودھاؤنیاں پوندیاں پئیاں اور یکدم قیمت ودھا دتی ہے۔ انہاں دا ایہہ مبینہ طور تے آکھنا ہا، عوام دے دکھاں دا ازالہ اسی پٹرول دی قیمت ودھا کے کر رہے ہاں۔ مبارکباد دیندے ہاں، کیونکہ جیہڑی عوام ہے اوہ ساڈی ہے، اسی عوام نال پیار کردے ہاں۔